چند دیر واسطے لب کشائی دا موقع نصیب تھی نہ پہ اللہ کریم دی ذات پاک اسا سارے ہوں دین دی کامل سمجھ عطا فرماوے۔ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی پاک بارگاہ دے اندر جتنے بھی صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ اجمعین تشریف فرما ہوندے ہیں تو حضرات صحابہ کرام دے دل دے اندر پہلی چیز ہوندی ہے ادب مصطفیٰ۔ وہ آقا کریم دی پاک بارگاہ جو سوال کرن ہاں سائیں دے سامنے بولن ہاں یا لب کشائی دا موقع نصیب تھی پوے ہاں تو سب تو پہلے جڑی چیز کو ملحوظ خاطر رکھتے ہیں وہ نبی دی دربار دا ادب ہوتا ہے، کیونکہ اللہ رب العزت کی ذات پاک نے اپنے مقدس کتاب دے اندر بھی وضاحت نال انہاں چیزاں کو بیان کیتے۔ فرمایا لوگو اگر تسا میری پاک بارگاہ نگاہ قدرت دے اندر ایمان والے بننا چاہتے ہوئے اور تسا اپنا ایمان میں خدا دی نگاہ دے اندر قبول کراونا چاہتے ہوئے بل میں رب تعالیٰ دی ذات پاک نے تواڈے تے ایک شرط رکھی ہے۔ مولا کیا؟ میں لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ ہر دربار وچ ونجا ہے تہاڈا اپنا رنگ ہو سی پر جنن میرے محمد دی جھوک دے جنن تس میرے مصطفیٰ دے در اقدس دے ہوا ہے اور جنن میرے مصطفیٰ کریم دی دہلیز اور میرے مصطفیٰ کریم دے مواجہ شریف دے سامنے ہوا ہے بل میں رب تعالیٰ دی ذات پاک دا تواڈے تے حکم ہے لا ترفعوا اصواتکم بل تواڈی آوازاں اونچیاں نہ تھی۔ اگر تواڈی آواز اونچی تھی گئی، اگر تواڈی آواز بلند تھی گئی اور تواڈی آواز دے اندر اگر گرج پیدا تھی گیا ان تحبط اعمالکم وانتم لا تشعرون، میں خدا کہنا دیکھ ساں تواڈے سجدے کتنے ہیں، میں خدا کہنا دیکھ ساں تواڈیاں ریاضتاں کتنی ہیں، میں خدا کہنا دیکھ ساں تواڈا زہد و تقوی کتنا ہے، میں خدا کہنا دیکھ ساں کہ تواڈے قرآن دیاں تلاوتاں کتنی ہیں، میں خدا کہنا دیکھ ساں تواڈا قیام اللیل کتنا ہے، میں خدا کہنا دیکھ ساں تساں صوم النہار کتنے ہوے۔ میں رب تعالیٰ دی ذات پاک اگر مدینہ طیبہ وچ دیکھ ساں تواڈیاں عبادتاں نہ دیکھ ساں اپنے یار دا ادب دیکھ ساں۔ تو رب تعالیٰ دی ذات پاک نے حضرات صحابہ کرام کو ارشاد فرمایا، آپ نے فرمایا کیونکہ تسا میرے نبی دے قریب ہی وے، تسا میرے نبی دے رلے ہی وے، تو کو قربت نبی دی ملی ہے، تو کو معیت نبی دی ملی ہے، تو کو صحبت نبی دی ملی ہے، تو ول جنن اتنی اعلیٰ صحبت اور نسبت دے نال تسا مالا مال ہی وے، تو ول خیال کرا ہے تسا میرے محبوب دا ادب ضرور کرا ہے۔ اور ویسے بھی جماعت اہل سنت دا اج بھی عقیدہ ہے اساں اپنے پاک نبی دی محفل وچ آ بہوں، اساں عرساں پاکاں دی محفل وچ ونجوں، مشائخین کو ملن واسطے ونجوں، حضرات اساتذہ کرام کول ونجوں، اساں زانوے تلمس دی تے تلامذہ بنتے، شاگرد بنتے، متعلم بنتے، اساں شاگرد سٹوڈنٹ بنتے جنن استاداں دے سامنے بانے ہیں تو اساں پہلی چیز یہ اساں اپنے جسم دے لاگو کر بنے ہیں کہ کدیں پڑھ دے ہیں سارے کو بے ادبی نہ تھی ونجے، کہیں سارے کو سبق گھندے ہوئے بے ادبی نہیں تھی ونجے، اگر تھی گئی بے ادبی سارے پڑھن دا کوئی فائدہ نہیں، سارے منصب دا کوئی فائدہ نہیں۔ خدا دی ذات پاک نے واضح طور دے ارشاد فرمایا ہر جا دے ونجا ہے اپنے رنگ وچ ونجا ہے پر جنن میرے یار دی دربار جوائے ول ادب کو ملحوظ خاطر رکھ دے ہوئے۔ ویسے ہی تواڈے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک دے دین متین دا اگر مطالعہ کرو تو خدا تعالیٰ دی ذات پاک نے بھی وضاحت نال ارشاد فرمایا الدین کلہ ادب، اے سارا دین ہی ادب ہے۔ اللہ اکبر، سارا دین ادب وچ وے۔ کوئی بندہ نماز کھڑا پڑھدا ہوئے، قرآن دی تلاوتاں بیٹھا کریندا ہوئے تے دل دے اندر نبی دی ذات پاک دا بغض رکھے، صحابہ کرام دا بغض رکھے، سیدنا صدیق اکبر دے بارے اپنے دل وچ بغض رکھے، میں تاڈے کول پوچھنا چاہنا اون دے نال بغض رکھ سی جڑا ستا ہی نبی نال؟ کیا اون دے نال بغض رکھ سی جڑا ہن بھی نبی دے قریب ہے، آقا دی ذات پاک انہاں کو اپنی کچھ سماتے بیٹھے نو صورت کے اندر انہاں لوگاں نال، انہاں شخصیات نال، حضرات شیخین نال بغض نہ رکھا ہے، کیونکہ تانے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک نے اپنی زبان نال ارشاد فرمایا انتا ابو بکر عینی، اے ابو بکر جی یا رسول اللہ، آپ نے فرمایا تو میں محمد دی آنکھ،
اللہ اکبر. جے کو نبی سہی اپنی اکھ آکھیں تے اتھا نکا جیا بندہ ترکڑی چاہ دے با تولے بیٹھا ول اتھا بہتے پیڑ بناتے پل بانی کرے بیٹھا اوکو اوندے نال لڑاوے اوکو اوندے نال لڑاوے تو اے منصف کہ اتھا بہتے انہاں لوگاں دا موازنہ بیٹھا کرے نے جے کو اپنے وضو دا ہی پتہ کہے نہیں جے کو اپنے استنجے دا ہی پتہ کہے نہیں اے تا او اعلیٰ شخصیات ہیں جنہ کو صحبتی ملی نبی دیئے جنہ کو قربتی ملی نبی دیئے اور جنہ کو قیامت تک ساتھ ملی آخر زمان نبی دیئے. تو سب تو پہلے جڑی چیز کو ملحوظ خاطر رکھنے اور تارے میرے مصطفیٰ کریم دیتے پاک دی زبان اقدس ہے الدین و کلہو آدمون. جڑی پہلی چیز تو سا ملحوظ خاطر رکھنے تا او ادب ہے. اللہ اکبر. ہی وجہ واسطے علامہ اقبال بھی ہی دوتے ایک باس کریں دن آپ فرمے دن خاموش اے دل بھری محفل میں چلانا نہیں اچھا ادب پہلا کرینہ ہے. سبحان اللہ. ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں. آپ نے فرمایا ایک سرے کے چاکھا جائے پہلی پوڑی ہے. اللہ اکبر. آپ فرمایا اگر تسا پوڑیاں دوتے چڑھ چڑھتے کئی منزل تک پہنچنا چاہتے ہوئے ول اپنے دل لے چنا ادب ضرور رکھے. پتہ چل گیا جنہیں دل دے اندر ادب ہے وہ کہیں نہ کہیں منزل تک پہنچ ویسی. جنہیں دل لے بغض ہے برباد تھی سی خراب تھی سی ذلیل و رسوا تھی سی. کیا انہاں نال بغض رکھوں جنہاں دیاں قسماں چاوے ہی قرآن. اللہ رب العزت کی ذات پاک نے واضح طور دوتے فرمایا. ہی وجہ واسطے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین جلے سرکار دی پاک بارگاہ باندھے ہیں تو اتنا ادب کو ملحوظ خاطر رکھ کے باندھے ہیں. حضرت سیدنا ابو بکر صدیق اے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دے پہلے صحابی ہیں جنہاں تارے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دا کلمہ پڑھے. مگر حضرت سیدنا مولا علی سرکار اے او شخصیات ہیں جن بچیاں ہی چو سب تو پہلے نبی دا کلمہ مگر انہاں روحاں ذاتاں دے اندر ادب کتنا ہے. او مرداں وچوں کلمہ پڑھے نے انہاں بالاں وچوں کلمہ پڑھے مگر اڈئی ادب گھٹ کہنا ہے تے اڈئی ادب گھٹ کہنا ہے. ہن میں ہر چیزاں تو جدا تھی تے ایک بات تہاڈی خدمت وچ عرض کرنا چاہنا او سورے آندے او جماعت رہے. اللہ اکبر. اڈو سائیں دھی گتی آئی تے انہاں کو سائیں دھی گتی آئی تے آقا دیات پاک دا ریاض الندرہ فی مناقب الاشرہ حضرت امام محب الدین تبری سرکار فرمیدن آقا دیات پاک فرمیدن جن کو دھی گتی ہے منا وہی جنتی ہے جے کو ڈتی ہے وہی جنتی ہے. اللہ اکبر. اچھا کوئی آکے چا پیرا تیرے کو لیندی دلیل کیا ہے سائیں جو آخ لیتا جنتی ہے. چلو میں ایک گال تو آنے کو پوچھنا چاہنا جتھا این وقت سائیں موجود ہیں این جادہ نہ کیا. اللہ اکبر. جتنا سائیں موجود ہیں ایجادہ نہ کیا ہے. میرے خیال دے سارے اکثر مدینہ شریف وال میں اکثر ذریع گال سوڑی کرو چاہ والے اکثر مسجد نبی شریف میں اکثر مزید گال سوڑی کرو چاہ وہ اکثر حجرہ پاک میں اکثر کہندہ حجرہ پاک یعنی اما عائشہ دا حجرہ پاک میں اکثر زمین دا ٹکڑا دساؤ وہ زمین دے ٹکڑے دا نہ کیا ہے. تمام مکاتب فکر دے مولوی منی بیٹھیں آدھے بیٹھیں ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ. نبی سے دے گھر دی پرلی دیوار تو رکھ کے ممبر تک تے ممبر تو گھندے پرلی دیوار تک یہ جتنا زمین دا ٹکڑا ہے جنت ہے. نبی بھی جنت ہے جن صدیقی جنت ہے جن عمر جوانی جنت ہے. تے جے کو آقا دی ذات پاک فرماوے نے جنتی ہیں سرکار دی ذات پاک نے ول عملی طور تے اپنی غلامہ تے مہربانی اور اپنے رحمت تے دروازے کھولتے تو میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے ثابت کرتے نہ ساری تا سرکار دی ذات پاک نے فرمایا جے کو زبان نال آقا ہم راندی دنیا تک دنیا آنکھ نال دیکھے جے کو زبان نال آقا ہم آج ستا ہی جنت دے وچ. اللہ اکبر. تا سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سہیں آپ دی فضیلت اور حضرت سیدی مولا علی مشکل کشا سہیں دی فضیلت پاک دے اندر ایک بات آپ دی سماعت پہ حوالے کرنا چاہنا. میں این بات دا انتخاب کیوں کی تھے این بات دی شروعات کیوں کی تھی این موضوع دا انتخاب کیوں کی تھے این وجہ واسطے کی تھے سیدنا صدیق اکبر سادات کرام ہیں نا انہاں دے نانے ہیں. اللہ اکبر. اللہ اکبر. تے حضرت سیدنا مولا علی مشکل کشا سادات دے ڈاڈے ہیں تے میرے خیال دے بال چنگا وہ ہوندے جڑا ڈاڈ کے اندر تذکرہ ہی کرے دے نان کے اندر تذکرہ ہی کرے. چلو سریکی بئی طرح آتا جا خالے سریکی دے لفظ آتا جا بال چنگا وہ ہوندے جڑا ڈاڈ کے ودر آوے دے نان کے ودر آندے تے میرے خیال دے سیدی وہ ہوندے وے
جڑا صدیق دا تذکرہ ہی کرے تے مولا علی دا تذکرہ ہی کرے چا آخ دے سن یہ صدیق دا تذکرہ کی دوئے مولا علی دا تذکرہ کی دوئے تو بل میں نبی سنگھ دا ایک فرمان سنا ما چاہ اور جائیں این فرمان کو درج کیتے نقل کیتے اور ان کتاب دے اندر تحریر کیتے نوکے قلم نال ضبط تحریر کرتے دنیا کو ثابت کرتے دا ساری تے کوئی چھوٹا جیاں بندہ کہنا ہے جائیں کتاب لکھیے جوان وڈا سراوے شواہد النبوہ وہ کتاب دا نا ہی وے لکھن والا علامہ عبد الرحمن جامی اللہ اکبر علامہ عبد الرحمن جامی تو سا علماء کو لو سادات کرام کرو اپنے مشائخین کو لو گوڑے مودھے کرتے یا سوال کرائے چاہ ایک ایڈا بڑا جوان آئی سارے یہ کچھ آکسن چاہ ایڈا بڑا کامل جوان آئی جن نات پڑھی آئی تے نات لکھی آئی تے نات لکھتے اپنے دل چاہ حسرت کرتے ٹور پیا آئی کہ میں نات کئی بندے کو کہنا سنے سا آمنہ دے لات کو سنے سا جلن ان نات دا عشق کرتے نات دی محبت رکھتے اپنے من کو اپنے دل کو اپنے اندر دے انسان کو پاک کرتے مدینہ پاک کے جو ٹورے ہن اجاں حدود مدینہ وچ کہنا بڑے ہن اپنے گھر وچ رکھتے سفر بکتے جلے دور پہنچن لگے ہن تو میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے گورنر مدینہ کو خواب زیارت کروائی سرکار دی ذات پاک نے فرمایا اے گورنر مدینہ فلان جگہ دے تو ایک قافلہ آندا پہ وہ قافلے دے وچ ایک جوان ہے اگر وہ جوان میرے روزے تو تے آ گیا میں محمد کو روزے جو باہر آتے گلکڑی پا گورنر مدینہ تاڑے میرے مصطفیٰ کریم دی پاک برگاہ وچ عرض کیتا یا رسول اللہ آخر تسوں کو آمر کیوں نہیں بھیجیں دے گستاخی کر کھڑے آقا دیات پاک نے فرمایا گستاخی کر دے نہیں پیاندہ عشق رکھ دے پیاندہ میں محمد دا عاشق بنتے آندہ پہ آج بھی پتہ چل گیا نبی دی ذات پاک دا دل لے عشق ہوئے بندہ گھرو ٹور پوے سایاں کو خبر تھی وے آقا دی ذات پاک کو پتہ چل میں دے وے میرے سایاں کو علم تھی میں دے وے تو تارے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دی جائیں اتنی اعلیٰ وڈی درد دل نال نات لکھتے مدینہ پاک سنامن واسطے ونجن دا ارادہ کریں ایڈا وڈا جوان درد دل لالا ہوئے تو میں تارے کو پوچھتا جلن او تحریر کریں دا ہو سی ان دی تحریر کے ڈر درد میاں محمد بچ سرکاری فرمے دن کہ دکھیے دی گل دکھیا سندا تے سکھیا نو کی خبرہ اللہ اکبر آپ فرمے دن جنن کوئی درد دلیاں گال ہی سنو تو وال کہیں دکھے بندے کو سنو او کو وال مائنتے پتہ چل سی کہ دکھے چل لذت کیا ہوتی ہے دکھ دے اندر مزہ کیا ہوندے تا اتنا بڑا کامل جوان ہے انہوں نے ایک کتاب دے اندر یہ حدیث تا حوالہ درج کی تے نبی سے ایک بڑے پیارے صحابی ہیں جتنا سیدنا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سیدی ذات پاک آپ فرمے دن میں اپنے گھر چراندہ ہم وال میں کو جلے موج آوے ہاں میں جلے سکھا ہاں وال جلد دل دے اندر اشتیاق پیدا تھی وے ہاں وال اساں کہیں جگہ دوتے دیرے تے کہنا میں دے ہاں سے جے کو اساں بئی طرح یاد ہیں ہوٹل دے کہنا وانج باندے ہاں سے قطار گوٹی کہنا کھیل دے ہاں سے اساں تا جڈنیاں دے ہاں سے در مصطفیٰ دے ہاں دے ہاں سے ساکو تا بھائی جلے ٹائم میل پوے گلے شروع کر دینے ہوٹل دے گیا چلو بٹ کھڑا کی لئی آیا دو چار شکوے گلے کیتے آیا رب دی ذات پاک نے تو کو زندگی دیتی ہے اللہ دی ذات پاک نے زندگی دا حساب پوچھنے میں رب دی ذات پاک نے زندگی دے لمحے دیتن خدا دی ذات پاک نے ایک لمحے دا تارے کل جواب گننے خدا دی ذات پاک فرمے سن تائیں جانور نہ ہمیں جو پایا نہ ہمیں ڈانگا نہ ہمیں بلکہ میں رب دی ذات پاک تیرے تیر دے ہوتے وَلَقَدْ كَرَّمْنَا بنی آدم دا تاج پاتا آئی آج میں کو دے جواب تیری زندگی کیت گزری آئی تیرے راتاں کیت گزر دے ہن تیرے نی کیت گزر دے ہن تیرے سویراں کیت گزر دے ہن تیرے شام کیت گزرنے ہن اللہ دیتے پاک فرماتے کو چوپایا کہنی میں بنایا نہ تے کو ڈھانڈا بنائیں تے کو حضرت انسان بنائیں تیری زندگی دا ایک لمحہ قیمتی ہے اپنے وقت کو ضائع نہ تو صحابی رسولن آپ فرمیدن جنن سیٹ تھی پوے ہاں آندے در مصطفیٰ دے ہاں سے نبی سندھی پاک بارگاہ بچ آئے ہوں نبی سندھی جھولی پاک دے اندر ایک بال بیٹھے آپ فرمیدن نبی سندھے سیر ویچ خارج کھنے دے بیٹھے نبی سندھے سیر سنگ دے بیٹھے آپ فرمیدن جلے بچے دی کیفیت نہیں تم اپنے دل دے اندر حسرت پیدا کی تم کار اے جابر ہی دی جاتے اساں اللہ اکبر اجا میں ایو کو دل سے حسرت رکھی میری اکھیں جو ہنجو بہ آقا دیات پاک میری طرف نظر التفات کرتے ارشاد فرمایا جابر میں کہ جی فرمایا روندا کیوں بیٹھے آپ فرمایا یا رسول اللہ قسمت کو روندا بیٹھے آقا دیات پاک فرمایا کیا آپ فرمایا اج تواڈی جھولی چے بال بیٹھے کاش ہی دی چاہتے اسا ہی ہوا
آقا دیات پاک نے فرماتے کوئی خبر دے میں کہ جیا سرکار دیات پاک نے فرمایا اللہ دیات پاک میرے ہی پوتری جو ایک پوتر دے سی جینا نا فرشتے سید العابدین آکسن زمین علی زین العابدین آپ فرمے دے دل باغ باغ تھی گیا سرے کے جادن کپڑے نہ پیا ماما پھولے نہ پیا سماما آپ فرمے دن اتنی خوشی تانے میرے مصطفیٰ دیات پاک نے کئی کو مخاطب کرتے نہیں فرمایا بلکہ نبی دی ذات پاک نے جابر صحیح کو فرمایا آپ فرمیدیں جلے کریم آقا دیات پاک ایک وجہ فرمائے دل لچ بیٹھا گا کیلا خوش نصیب ہو سا جرن ہی دے ویچو ہوں پوتر کو دیکھ سا آقا دیات پاک نے ایک بئی خبر دی تھی سرکار دیات پاک نے فرمایا کہ تم بئی خبر دے وہاں میں کہ جی یا رسول اللہ آقا دیات پاک نے فرمایا وال خدا ہوں دے ویچو ایک بیا پوتر دے سی جین دا نا محمد باقر اللہ اکبر اگو آقا دیات پاک نے ایک کمال خبر دی تھی سرکار دیات پاک نے فرمایا اے جابر میں کہ جی فرمایا جڈن تیری ملاقات میرے پتر محمد باقر نال تھی وینا میں محمد دا سلام دے میں اللہ اکبر میں محمد دا سلام دے میں اور میں مصطفیٰ کریم دا پیغام دے میں آؤ فرمے دن میں گھر رچ آئیم پھولے نہ پیا سماما تو میں کپڑے انچ نہ پیا ماما اتنی میں کو خوشی تھائی کہ آقا دیات پاک نے فرمایا حسین کوئی ڈٹھائی ان دے پتر زین العابدین کوئی دیکھ سیں اگو محمد باقر کوئی دیکھ سیں آپ فرمے دن اتنی خوشی تھائی ایک نہیں مارا میں گھر دے اندر ہم تو میں کو بخار آ گیا ادو بخار آیا اڈو سکے آگے یار آگے سجن آگے بیلی آگے بالو چپ کر دے باؤ اے بالو چپ کر دے باؤ سویر تے بولیں دے بیٹھے ہوئے تو سا خاموشی نال باؤ میں انہیں وڈیوں کو سبحان اللہ دے مجبور کہیں نہیں کھڑا کریں دا میں تو کو بھلا بولا نہیں نا سبحان اللہ بس یہ جڑا سناٹا ہے 4 سال ہے یہ جڑا بالکل مجمع چپ ہوندے میں کو بڑا پسند ہوندے اللہ دی قسم میں ہی نہیں میں دھاڑ دھاڑ گتماونے تورے کول ہاتھ چا دے سبحان اللہ دے تورے کول پٹ کے سٹوا دے سبحان اللہ تو کو بھجا تے سبحان اللہ نہ بس جڑا بندہ قرآن حدیث کو ادب نال سن دے اون تے رب دی رحمت بستی ساڑے وڈیرے ساکو فرمیندے ہوندے ہاں فرمان لوگوں کو مجبور نہ کیتا کرو کہیں کو اکھوایا نہ کرو زور مسائیں کہیں دیا منتا نہ کیتیاں کرو اساں کے وال بندے بولیں دے جو نہیں آپ نے فرمایا اپنی زبان چس پیدا کرو تو اپنی زبانی جو جملہ نکلے محمد دے غلام ہے جو گپے آپ پہ آگے ہیں تا حالی تک ساڑی زبانیں چس کہنی اساں توڑے تے قصور کیا سمجھو توڑے تے ڈوز کیا دوں ساڑیاں زبانیں چس مکہ ودے تو سانتر رات تے 12 بجے تک جاتے بیٹھے توڑے چس ہے چس مک ساڑے چ گئی ہے اساں اپنے آپ پہ چس پیدا کرنی ہے اقبال فرمیندن دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے پر نہیں طاقت مگر پرواز رکھتی ہے اللہ اکبر تا آپ نے فرمایا میں کو بخار آ گیا جو ہی میں کو بخار آیا تول سکے آگے کاکے آگے یار آگے بیلی آگے سنگی آگے وہ سارے کٹھے تھیا جلے کٹھے تھیا آکھانا کہ جابر سائیں موت تا کوئی پتہ کہہ نہیں کوئی چاوا کاغذ قلم تے تیری وصیت لکھو آپ نے فرمایا میں کو بخار آئے تو سب مرن گیا تیاریاں شروع کر دی تھی آپ فرمایا بندے کو دا کوئی پتہ لگ دے آپ نے فرمایا اگر میرے کو پوچھتے ہوئے لکھواتے ہوتے تو آتے میں مرد ہے کہنے میں آپ نے فرمایا نہیں سے مرد ہے آپ فرمایا کی میں آپ نے فرمایا اے رسو امام حسین سائیں دے پتر حضرت امام زین العابدین ودے نہیں انہاں کے جی آپ فرمایا حالی انہاں دی شادی تے کہنی تھی انہاں کا کہنا آپ فرمایا انہاں دی شادی تھی ول انہاں چو بال جم سن ول انہاں دے وچوں ایک بال ہو سی جتنا محمد باقر ہو سی وہ وڈا تھی سی میں اون دے نال مل سا میں کو سلام دے دا وال مرا پہلے مردا ہی نہیں آپ نے فرمایا انہاں کو ملتے تساں کی میں مر سو آپ فرمایا میرا کوئی اپنا دعوی ہے اتھو تک زندگی دی ضمانت آمنہ دے لال دی خود مصطفیٰ کریم دی ذات پاک نے فرمایا تیری ملاقات محمد باقر نال تھی سی آؤ فرمیدن میں اپنی قسمت دوتے ناز کرنا ہم وقت آیا ہی آنکھ نال حسین کوئی ڈٹھا نہ چس جا دے آکھاں ہی آنکھ نال نبی کو بھی ڈٹھام ہی آنکھ نال علی کوئی ڈٹھام ہی آنکھ نال حسین سائیں کو ڈٹھام ہی آنکھ نال زین العابدین کو ڈٹھام ولی ہی آنکھ نال محمد باقر سائیں اللہ اکبر حضرت سیدنا امام زین العابدین آپ لخت جگر رہن سیدنا حضرت امام علی مقام سیدنا امام حسین علیہ السلام دے حضرت امام حسین علیہ السلام دی کیڑی گھر والی پاکی چوئے شہزادے تشریف گھنتے آیاں جتو کل دنیا دے سادات آج بھی ہیں
اللہ اکبر دنیا دے کل سادات اج بھی ہیں مگر جتوں بخاری سادات ہیں نا انہاں دا امام بھی ہے او ول میں ذریعہ کا گھنٹور سمجھدا تھا ول تو کہ میں ایویں پھوڑ تے دسے سمجھدا تو کوئی میں کھول تے دسے سمجھدا گیلانی کی دوئن بخاری کی دوئن مشہدی کی دوئن کاظمی کی دوئن تقوی کی دوئن تے نقوی کی دوئن ڈاڈے عبدالرحمن ڈاڈے جلال الدین علیہ کی دوئن ہیں ول میں تو کڑا سدا او کی تھرانے دے بے کی تھرانے دے بے کی تھرانے کمال ہے تواڈے سارے ملک لنگا ہومن پتہ لگ ویندے سارے کاکے ارئی ہومن پتہ لگ ویندے سارے تواڈے نون جتھا ودے ہومن تو کو اپنے نوناں دے شجریاں دا پتہ ہے اپنے لنگاواں کھانا دا پتہ ہے پتہ ہی کہیں نہیں تے محمد دے آل سیداں کو پتہ گئے ہیں خدا دی قسم ہے والی تواڈے شجرے دے اندر کوئی رام کرن والا ودا ہو سی کوئی بھمم کرن والا ودا ہو سی مگر سادات او ہی وے جیندے اج دے پتر تو گنتے حضرت امام جلال الدین حضرت سید جلال الدین اوچوی تک سید جلال الدین اوچوی تو گنتے حضرت امام علی نقی تو نہیں علی نقی کو گن کے حضرت امام تقی کو تقی سائیں کو گن کے موسی رضا حضرت علی رضا سائیں تک علی رضا سائیں تو گھنتے حضرت موسیٰ کاظم سائیں تو نہیں موسیٰ کاظم سائیں تو گھنتے امام جعفر صادق سائیں تو نہیں جتنے تک فرق مل سن نہ بتاں دے کوئی جھکان والے مل سن نہ چاندر تے تارے دی پوجا کرنے والے مل سن جڈانی مل سن زبان نال یا کلمہ مصطفیٰ دا پڑھ سن یا سر رب دے کوئی جھکاون والے مگر اے سارا سلسلہ ہے اے جڑا سلسلہ ہے اے سارا بل سلسلہ چلدا رہا سی اللہ اکبر ماشاءاللہ چلو میری تقریر دا پہلا نعرہ ای ہو تے آخری نعرہ ای ہو ہن 11 بجے تک 12 بجے دی پئی باقی 10-15 منٹ رہندے پے تے اجاں ہی تساں کو اساں 12 بجے دے بعد آکھوں بھئی تساں جوش کہنی ہوئی لکھائی بیٹھے اساں پڑھن والے بدل دے تساں سنن والے ہی کے بیٹھے رہندے نے آفرین ہی تواڈی ہے محبت ہی تواڈی ہے قربانی تواڈی ہے جہاد ہی تواڈا ہے اساں ایرو اساں جلے سٹیج دے مانے اساں والی گھٹی چھٹی پانی دی پی گنے او پڑ گئی دا ول بہ گیا ول بے پڑ گئی دا ول بے پہ گیا ول بیا پڑ گئی دا تساں نہ شو دے حال سکدے وے نہ اٹھی جیڑا ہی اٹھن لگا اساں ڈٹو سے دھڑکا ول تساں بہری ہوئے تساں دا ایو کو چا کا بھئی بیٹھے ہی اساں سن دے دھڑکے اساں بیٹھے جھلے نے قربانی ہے تواڈی جہاد ہے تواڈا کہ رب تعالی دی تے پاک نے تو کو چون کی دے کیوں نہ چنے آخر ذکر جو میرے محمد عربی دا ہے اللہ اکبر تہی وجہ واسطے توارے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے پیارے شہزادے حضرت امام حسین علیہ السلام آپ دے نکاح وچ حضرت عبداللہ بن عمر بن خطاب رضی اللہ تعالیٰ سے دے نکاح دے اندر اور حضرت محمد بن ابی بکر بن عثمان دے نکاح دے اندر اتری یہ بھینیاں سبحان اللہ اتری یہ بھینی ہیں محمد سائیں حضرت عبداللہ سائیں اور امام حسین سائیں یہ آپس سے سان اللہ اکبر یہ بیبیاں کی جو تشریف گھنتے آئی ہیں کیڑے خاندان وچوان حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ذات پاک نے جڈن آپ نے اپنی فوجاں کو روانہ کیتا ہی ایران ملک دے اندر جڈن ایران فتح تھی گیا تو اون دے وچوں بادشاہ دیاں ترے دیاں مال غنیمت وچ آئیاں مال غنیمت وچ کپڑا آیا سونا آیا چاندی آیا زیور آئے مختلف چیزاں بھی آ گئیاں ساریاں تقسیم کر دیتیاں گا تقسیم کرن والے کون ہیں حضرت سیدی مولا علی مشکل کشا شیر خدا تاجدار عطا رضی اللہ تعالیٰ عنہ سے سارے کو ونڈا دیتوں نے اتنے بیبیاں بچیاں حضرت علی عمر سے فرمایا انہیں کوئی ونڈا دو حضرت مولا علی سرکار فرمائی انہیں کو میں وکینا ونڈے سے آپ فرمایا کیوں آپ نے فرمایا اے بیبیاں ہیں وڈے خاندان دیا کہ اگر میں دے ساں تو ول وڈے خاندان ہے دے ساں ماشاءاللہ جی میں وڈے خاندان دیا ہے تو میں قبیلہ ہی وڈے خاندان ہے چلے ساں آپ فرمایا کہ کو دے سو آپ فرمایا اے بیٹیاں کہیں دیا انہاں کے شہزادیاں دیا آپ نے فرمایا تے ول اے کہیں دے نکاح جیسے فرمایا شہزادیاں دیا آپ فرمایا جی میں اے شہزادیاں ہیں نا میں شہزادیاں دے نکاح ہے چلے ساں سبحان اللہ توجہ نال سنائے جی میں اے شہزادیاں ہیں میں بھی شہزادیاں دے نکاح چلے ساں آپ نے فرمایا تاری نظر اچ کون شہزادہ ہے آپ نے فرمایا حاکم وقت بھی تو سائیں وے امیر المؤمنین بھی تو سائیں وے تو میری نکاح دے اندر جڑا شہزادہ ہے نا وہ عبداللہ ابن عمر ہے حضرت علی المرتضیٰ سے فرمایا حضرت عمر بن خطاب سے فرمایا توالی نکاح دا معیار سونا ہے کیونکہ جی کو تو آخری تھا مگر اجازت ہوئے تو میں ہی بولا
نہ کہ جیا. آپ نے فرمایا بھلا نوکراں دے پوتری شہزادے ہیں. اللہ اکبر. آپ نے فرمایا اگر میری نکاح دے اندر شہزادہ ہے تو حسین ابن علی. آپ نے فرمایا چلو تسا آخری تا میرا پتر شہزادہ ہے تے تسا آخری تا میرا پتر شہزادہ ہے, دو تو چلو اے تھی گئے, تیجا کون ہے؟ آپ نے فرمایا حضرت ابو بکر صدیق سائیں دے وڈے پتر دی تا شادی تھی ہوئی ہے عبد الرحمن بن ابی بکر سائیں دی. اے محمد بن ابی بکر وہ اج اوے ودے. آپ فرمایا ایک انہاں دی تھی نکاح چرے نے, ایک عبداللہ سائیں تواڈے پتر دے نکاح چرے نے, ایک امام حسین سائیں دے نکاح. آپ فرمایا ٹھیک ہے. ہن جڑی محمد بن ابی بکر سائیں دے نکاح وچ آئی اون دے وچ اللہ دی تے پاک نے ایک پتر دتا ہے جندا نام محمد قاسم بن محمد بن ابو بکر صدیق جمع. اللہ اکبر. حضرت سیدنا بی بی شہربانو وچوں امام حسین نال این بی بی ہوراں جڑا نکاح کیتا ہے اون دے وچوں اللہ دی تے پاک نے سیدنا امام زین العابدین دیتا ہے. حضرت امام زین العابدین سائیں تے محمد قاسم سائیں آپس وچ مساحت لگی. پتہ نہیں پتہ ہی لگتا پیا اسی کوئی نہ. چلو شکر دے الحمدللہ. یہ آپس وچ مساحت لگے تے آپ جلے مساحت لگے حضرت سیدنا امام زین العابدین سائیں دا نکاح کیا چاچے دی دھی نال امام حسن سائیں دی دھی نال, اور حضرت محمد قاسم سائیں دا نکاح کیا چاچے دی دھی نال. اون دے وچوں اللہ دی تے پاک نے اون دے وچوں اون مساحت دے پتر کو اللہ دی تے پاک نے ایک دھی دتی, اون دا نام بی بی فروا ہے. این مساحت دے پتر دے وچوں اللہ دی تے پاک نے ایک پتر دتا جیندا نام حضرت امام محمد باقر آئی. آپ نے فرما او تا مساد دی دھی ہے, اے مساد تا پتر ہے. چلو ایویں کرنے والی رشتہ مکین دے نہیں سے رشتہ والچہ جڑے نے ہیں کیونکہ خاندان جو ایک ہوئے. بی بی فروا دا نکاح تھیا حضرت امام محمد باقر سائیں نال وچوں پتر جمع جعفر صادق. یہ جڑے حضرت امام جعفر صادق ہیں انہاں دی اماں دا تعلق ابو بکر صدیق دے خاندان نال اور انہاں دے ابے دا تعلق مولا علی مشکل کشا دے خاندان نال ہے. تے بال چنگا اوہ ہوندے وے جڑا ڈاڈکیاں دا ذکر کرے تے نانکیاں دا ذکر کرے. قیامت تک اگر سید دی سنجان کرنی ہوے نا اون دی زبان دے صدیق دا ذکر رلے ہو سی, مولا علی دا ذکر رلے ہو سی. اچھا اگاں وال جڑا سلسلہ چلتا پہ اگر چلاواں چاہتا ول میرے خیال دے میں پیر شاہ تک ہی آ سکدا, جلال شاہ تک ہی آ سکدا تے ول میں ایویں چلدے چلدے سجراویں تک ہی آ سکدا. تے جڑے اگر کوئی سادات ول لکائی ودے ہیرا پھیری کیتی ودے تے ول میں انہاں دی خدمت وچ ایو کچھ آکھساں چاہ جنن پچھو شجرا کہیں نہیں بدلا تو کیوں بدلائی ودے. ایندا مطلب ہے تے کوئی پیسہ بدلا گے مگر نہ شجرا نہ پیا بدلاویں کیونکہ پیسہ بڑے کو خراب کرتے چلا گئے, انہیں ہر شے تے مجبور کرتے رکھ دیتے. پر خیال کرا ہے قیامت کے میدان وچ پیسہ کم نہیں وے آونا, اگر آونے وے کم تا میرے محمد دی سفارش کم آونے. تو ہی وجہ واسطے حضرت امام جعفر صادق دے وچوں اللہ دی تے پاک نے ایک لخت جگر دیتا جندنا حضرت موسی کاظم سائیں. امام موسی کاظم سائیں دے وچوں اللہ دی تے پاک نے ایک پتر دیتا جندنا حضرت امام علی رضا سائیں. علی رضا سائیں دے وچوں اللہ دی تے پاک نے ایک پتر دیتا جدنا حضرت امام محمد نکی سرکارن. حضرت امام محمد نکی وچوں اللہ دی تے پاک نے ایک پتر دیتا جدنا حضرت علی تقی سائیں. حضرت علی تقی سائیں وچوں اللہ دی تے پاک نے ایک پتر دیتا جدنا حضرت امام حسن عسکری سائیں. حسن عسکری دے وچوں اللہ دی تے پاک نے جڑا آخری امام دیونے وے او اگر امام طلوع تھیونے تا ملک شام دی مسجد دمشق دا جامع مسجد دا امام, اور اون مسجد جڑے امام حسین اون امام مسجد جڑا نماز پڑھاون واسطے مصلی دے تے موجود حسین تو بنتے آپ دی خدمت وچ حاضر تھی سن. ہر کرزن تساں دا ول سونے دی آل پاک جو تھی ہوئے تساں دا نماز کھڑے پڑھیں دے باہروں ایک بندہ مینار دے آیا بیٹھے. آپ فرمایا آیا بیٹھے حسین جی فرمایا پوڑی چا ونجو کو لہاؤ. اللہ سونی جہی گالی ہیں بلے میں تو کہ میں جلدی جلدی سنے دا کھڑا تاکہ ڈھیر سارا دا ٹائم بچ ونجے. آیا فرمائے دے وال پوڑی چاوے پوڑی چاوے دے لائے آسن بلے جلے تلے لائے آسن. آپ فرمائے دے آؤ مصلی دے کھڑو تے نماز پڑھو. آپ فرمائے دے میں نماز نہیں پڑھیں دا. آپ فرمائے دے کیوں؟ آپ نے فرمایا تو نماز پڑھو. آپ فرمایا کیوں پڑھاواں؟ آپ فرمایا تو نبی نہ ہوے. آپ فرمایا ہم ہاں دا کہنا آئے ہائے سبحان اللہ. آپ فرمائے جتنا کچھ جی ہے تو ساں ہاوے تا سائی. آپ نے فرمایا بھاوے ہم پر ہون میں نبی نہیں ہون میں محمد دا غلام. آپ فرمائے سن ہون جڑن میں ہاں مصطفیٰ دا غلام میں کلمہ پڑھے مصطفیٰ دیا تے پاک دا ہون میں کو تو سن سوچا میں نبی دا غلام ہاں نا محمد دی آل دا کہنی. آئے ہائے ہائے سبحان اللہ. آپ فرمائے کوئی نہ. آپ فرمائے جڑن نبی دی آل ہی تو سائیں وے والا ساڈے امام ہی تو سائیں.
اللہ اکبر ول سید حضرت امام محمد مہدی سائیں آپ نماز پڑھے سن حضرت عیسیٰ بنت مریم پچھو نماز پڑھ سن جڑے نماز پڑھاون والے ہو سن وہ سیداں دا آخری امام ہو سی جنیاں خوشخبریاں آمنہ دے لال لیتی جنیاں خوشخبریاں جنیاں دلیلاں میرے مصطفیٰ کریم دیاں تے پاک نے دیتیاں دل ایویں چاہندا ہوندے بندہ بولے کھڑا علاوے کھڑا تاری خدمت وچ کچھ پیش کرے کھڑا دے وال کچھ اپنے کول وصول کرے کھڑا مگر کیونکہ تمام نزاکتاں کو ملحوظ خاطر رکھنا ہوندے میں قبلہ کاری صاحبراں دی خدمت چونی بنائی عرض کیتا ہم میں کہ اتی وجہ آوے سان تو میں کہ ویچا ہر بندہ اپنی دنیا دے اندر مصروف ہوندے مطلبی بنتا ہوں تو ضمیر دیتا ہے تانے مخلص ہوتا ہوں تو زمانہ جینے نہیں دیتا وآخر دعوانا ان الحمدللہ